الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال او دے گھر اندر آن دا اور مل بیٹھن دا جو موقع میسر آیا، اللہ کرے کہ ساڈی اج دی اے حاضری اس مالک دے دربار اندر مقبول و منظور ہو جائے اور ساڈی نجات دا اللہ ذریعہ بنا دے۔ او دے گھر اندر او دی توفیق دے بغیر بندہ نہ آ سکتا ہے اور نہ بیٹھ سکتا ہے۔
آنا بھی ਉਹਦੀ توفیق نال میسر ਹੁੰਦਾ ہے اور بیٹھنا بھی ਉਹਦੇ فضل و رحمت دے نال ہی ممکن ਹੁੰਦਾ ہے۔ تو دعا فرمائیے اللہ ذوالجلال ایسی مجالس و محافل سانو زیادہ تو زیادہ انہاں اندر وقت گزارن دا، بیٹھن دا، سنن اور سنان دا اللہ موقع میسر فرمائے۔ اور تسی حضرات جس ذوق جس محبت دے نال تشریف فرما ہو اور جس ذوق نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ سب دیاں محنتاں نو اپنے دربار اندر شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ انسان نو اللہ نے اشرف المخلوقات دا منصب عطا فرمایا اور ساڑی یہ خوش بختی اور خوش نصیبی ہے کہ اللہ نے ہر اعلیٰ اور ہر افضل شے وہ ساڑی چولی چ پا دیتی ہے، یعنی سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں اعلیٰ۔ یہ معمولی بات نہیں، امت بنایا تے ساریاں امتاں وچوں اعلیٰ، نبی عطا فرمایا تے سارے نبیاں چوں اعلیٰ، اس نبی نو کتاب قرآن عطا فرمایا تے ساریاں کتاباں چوں اعلیٰ، سانو لیلۃ القدر رات عطا فرمائی تے ساریاں راتاں چوں اعلیٰ، جمعے دا دن عطا فرمایا تے سارے دناں وچوں اعلیٰ، رمضان دا مہینہ عطا فرمایا تے سارے مہینیاں چوں اعلیٰ، یعنی ہر اعلیٰ شے اللہ ذوالجلال نے سانو نصیب فرمائی ہے۔ دعا فرماؤ اللہ سانو صحیح معنی اپنے محبوب پیغمبر دا امتی بنن دی توفیق نصیب فرما دے۔ میرے بھائیو، میرے برادر، عمل اصل ضرورت عمل دی نہ علم دی کمی ہے، نہ سنن دی کمی ہے، نہ سنان دی کمی ہے، اصل ضرورت عمل دی ہے کہ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری، اصل بات عمل نہ بنے گی۔ عملی زندگی دے اندر آئیے اور اپنیاں زندگیاں اللہ اور اس دے رسول علیہ السلام دے احکامات دے مطابق بسر کرن دی کوشش کریے۔ جو تربیت حضور علیہ السلام امت دی کرن واسطے تشریف لے آئے، جو سبق پیارے پیغمبر علیہ السلام امت نو دین واسطے آئے، وہ سبق اپنائیے، وہ سبق دیکھیے کہ حضور علیہ السلام امت نو سبق کیڑا دین واسطے آئے نے۔ خیر خواہی دا سبق، محبت دا سبق، نیکی دا سبق، تقوی دا سبق اور پرہیزگاری دا سبق۔ آئیے او پلیا ہویا سبق یاد کرن دی کوشش کریے۔ اور میں قربان جاواں ساڈی او عظیم ہستی تے شخصیت جنہاں نو اللہ نے ساڈے واسطے عظیم استاد بھی بنایا تے عظیم روحانی باپ بھی بنایا۔ نبی علیہ السلام امت دے روحانی باپ بھی نے، آپ امت دے استاد بھی نے، اور استاد ایسے کہ جس جیسا کائنات اندر دوسرا استاد ہے ہی کوئی نہیں، تے روحانی باپ ایسے کہ جس جیسا کائنات اندر باپ کوئی نہیں، کہ جس معلم نے ساڑی تربیت فرمائی، ایسا معلم
ایسا استاد ہے کہ میں قربان جاواں جنہیں کسی انسان کولو نہیں ڈائریکٹ رب رحمان کولو پڑھے ہے، او استاد ساڈی تربیت کر رہے ہیں کہ جدے بارے خود قرآن کہہ رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، اے دی آواز تھوڑی کھولو، ٹھیک کرو اے دی آواز، ایکو شیکو بند کر دو۔ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، گوڑے شوڑے بے شک پھڑی رکھو، میں نو کوئی اعتراض نہیں، لیکن وہ دا مطلب یہ نہیں بھی گوڑے پھاڑ کے بیٹھے ہو تو ہن تساں آرام بھی اتھے ہی فرمانا ہے تے سویرے آکھو بھی درس بھی پورا ہو گیا، نیند بھی پوری ہو گئی ہے، انج نہ کریا کرو۔ ماشاءاللہ اللہ دے گھر چاہے ہو ذوق نال، شوق نال، پیار نال، محبت نال بیٹھیا کرو۔ اللہ ذوالجلال کو اے امید رکھ کے کہ رب العالمین اس وقت نو ساڈی نجات دا ذریعہ اور سبب بنا دیں گے۔ ماشاءاللہ کافی دیر تو علماء کرام دے خطابات تساں حضرات سماعت فرما رہے سو، اور نوجوان بچیاں نے توانو نعت رسول صلی اللہ علیہ وسلم اپنے اپنے رنگ ٹنگ نال انداز نال سنائے۔ مولانا عبدالرزاق صاحب حفظہ اللہ اور اس مسجد دے بانیان چوں برادر محترم میاں عبدالرزاق مالا والے، میاں عبدالرحمان مالا والے، دعا فرماؤ اللہ انہاں دیاں عمران اندر اور زیادہ رحمتاں برکتاں نصیب فرمائے۔ جس ذوق جس محبت دے نال اللہ دے گھرانو آباد کرن دی کوشش فرما رہا نے، اللہ اپنی رحمت دے نال انہاں نو اپنے فضل نال ذریعہ نجات بنا دینا۔ اور ساڈی محترمہ ساڈی بہن پچھلے دنوں جو دنیا تو رخصت فرما گئی ہیں، اللہ انہاں نو اپنے جوار رحمت دے اندر جگہ نصیب فرمانا۔ توجہ میرے ور رکھو، میں انشاءاللہ بڑی جلدی انتہائی اختصار نال چند باتاں کہہ کے اجازت چاہاں گا۔ اللہ ذوالجلال نے سانو ایسا راہبر، ایسا استاد عطا فرمایا کہ جدے بارے خود اعلان فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ ایسا استاد ایسا معلم عطا فرمایا کہ جیڑا ڈائریکٹ عرش والے رب دی شاگردی دے اندر اس استاد نے آ کے جو امت دی تربیت فرمائی ہے، دسیا ایوے کہ چنگا کرے گا تے او دا بدلہ بھی چنگا ہی ملے گا۔ اور جنہوں پنجابی چاہتے ہیں نا جیسی کرنی ویسی پرنی، لو اے گل ذرا ذہن چ رکھیا دے، میں اس حوالے نال چند باتاں کہنا چاہنا، جیسی کرنی ویسی پرنی۔ آج جو بیجنائی کالو او ہوئی وڈنائی، اے گل ذہن چ بٹھا لو، آج جو بیجنائی او ہوئی کل نو وڈنائی۔ کاموں کی والے ہو ایتے ہو ہی نہیں سکدا۔ کوئی بندہ ککر دا درخت بیجے تے امید رکھے ککر نو انگور لگ جان گے، ہو سکدا ہے؟ ہولی ہولی بول دے جو کاموں کی ککرانو یہ انگور لگ دے نے، ہو سکتا ہے؟ یہ تے سوال ہی پیدا نہیں ہوندا۔ جو کرنائی جو بیجنائی او ہوئی کل نو وڈنائی، یہ تے ہو ہی نہیں سکدا۔ ایک بندہ ٹالی دا درخت بیج دا، امید رکھے انو سیب لگنا شروع ہو جان گے، یہ تے سوال ہی پیدا نہیں ہوندا۔ جو آج بیجنائی او ہوئی کل نو وڈنائی، جیسی آج کرنیا ویسی کل پرنیا۔ آندے نے ایک نوجوان اپنے وڈیرے جے باپ نو لے کے انہیں آکھیا ہر ویلے کھنگ دائی رہندہ ہے گھر چ، ہر ویلے کھنگ دائی رہندہ ہے، ساڈی انہیں نیند حرام کیتی ہے، نہ سوندہ نہ سون دیندہ۔ اللہ میری توبہ، دعا کرو اللہ اولاداں نو ماپیاں دی قدر تے خدمت کرن دی توفیق عطا فرما دے۔ ایک کہن لگا اور یہ تے گل کنفرم ہے 100% تو
زیادہ اپنے گھر دا ماحول ایسا بنا کہ تو اپنے باپ دیاں جتیاں اٹھائے، اپنے گھر دا ماحول ایسا بنا سون تو پہلا اپنے باپ دے قدم دبا کے سمے، سون تو پہلا اپنے ماں دے قدم دبا کے سمے، اج انج دا ماحول تو بنا، کل رب تیرے بچیاں نو تیرا خادم بنا دے گا۔ تے اے نہیں ہو سکتا کہ تو اپنے بچیاں دے سامنے ماں نو گالیاں کڈے، اپنے باپ نو مندا بولے، تے اپنی اولاد کو لو اے امید تے توقع رکھے کہ اے تینو تلیاں تے چکی پھرن گے، الا ماشاءاللہ، ورنہ ایسا ہوندا نہیں۔ اللہ اللہ، باپ اور گھر دا ماحول ذرا غور کرے آجے۔ ایک نوجوان باپ نو الگ کمرہ کوٹھی الگ کمرہ دیتا ہے، او دے پانڈے وکھرے، چھابی وکھری، کولی وکھری، گلاس وکھرا۔ بچیاں نے جو ویکھنا ہے وہ ہی کرنا ہے۔ بچیاں نے ویکھیا دادا ابو دی حالت ہے وہ نکرے رکھے ہے تے بابا جی فوت ہو گیا، ہن سامان چکن لگے نے، بیڈ بھی چک دیو، منجی چک دیو، چھابی سوٹ دیو، کولی سوٹ دیو، پلیٹ سوٹ دیو۔ تے جڑا بچہ سی نا، بچے تے جو ہوندا ہے، جو ویندے نے وہی کرن دی کوشش کردے نے۔ انہیں گلاس پھڑ کے رکھ لیا وکھرا، چھابی، کولی، پلیٹ وکھری رکھ لئی۔ پیو آندا ہے او تو اینو کی کرنا، سر چ مارنا، دفع کر سٹ اینو پراں۔ انہیں ابا جی جدو تسی وڈیرے ہوو گے نا تانوں انہاں پانڈیاں سالن روٹی دیاں گے، جیسی کرنی ویسی بھرنی۔ اے نہ سوچی کہ میں ماپیاں دی قدر نہیں کرنی تے میری اولاد میری قدر کرے، اے نہیں ہو سکتا۔ پیو نو چکیا موڈیاں تے، انہیں کتھے لے چلے ہیں؟ انہیں سٹن لگا پہاڑ تو سٹن لگا تھلے، جان ہی نہیں ہو چھڑدا۔ انہیں آکھیا ایتھوں نہ سٹی، ایتھے میں اپنے پیو نو سٹیا سی، ایتھے نہ سٹی۔ اس واسطے سونیو جو اج بیجنا دے اوہی کل نو وڈنا دے۔ اج کسے نال نیکی کرے گا اللہ بدلے دے اندر عزتاں عظمتاں نال مالا مال فرما دے گا۔ اج کسے واسطے نرمی کرے گا اللہ تیرے واسطے نرمی فرما دیں گے۔ اج امانت دیانت دا مظاہرہ کرے گا اللہ اے دے بدلے اپنیاں رحمتاں تے برکتاں دے دروازے کھول دیں گے۔ ذرا گلاں نوٹ کرن والیاں دے اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو۔ اوے اسیں تے عام انسان آنا، وہ آندا ہے جی تسی میری عزت کرو میں تواڈی عزت کراں گا۔ اے تے جی نو جی ہوندا، عزت کرو تے عزت کرواؤ، تسی ساڈا احترام کرو اسی تواڈا احترام کران گے، تسی ساڈی عزت کرو اسی تواڈی عزت کران گے، تسی آپ اخلاق نہ سانو پیش آؤ اسی اخلاق محبت نہ تانوں پیش آواں گے۔ تے انج تے نہیں ہو سکدا تسی گالیاں کڈو تے بدلے اندر کوئی تانوں تلیاں تے چکی پھرے، اے تے جی نو جی ہوندا ہے۔ ہن اے تے عام انسانیت ہے، ساری کائنات دے رب نے بھی دستور ایسا بنایا اور انساناں دی تربیت کرن واسطے اپنا قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، تسی مینوں یاد رکھو میں تانوں یاد رکھاں گا۔ حالاں او ساری کائنات دا بادشاہ ہے، او ساری کائنات دا خالق ہے، ساری کائنات دا مالک ہے، او بس اینا بھی آرڈر دے دے وے کہ فَاذْكُرُونِی، مینوں یاد کرو، اے تواڈے ذمہ فرض ہے، مینوں یاد رکھو۔ حق بھی تے بندا جدا کھائیے او دائی گائیے، انہیں کھانو دیتا انہیں پینو
نو دیتا انہیں پہنن نو دیتا انہیں رہن واسطے اعلیٰ مکان عطا فرمائے کھان واسطے اچھیاں خوراکاں عطا فرمائیاں اور جس رب نے اینا کو عطا فرمایا حق بندہ تو انہوں یاد کر اللہ ذوالجلال ایتھے بھی گل مکا دیں دیتے گل پوری سے پر کائنات دے رب نے کو اصول بنایا بندیاں نو سمجھایا فَاذْكُرُونِی تسی منو یاد کرو اذکرکم میں تانوں یاد کرانگا میں رب ہو کے وعدہ کرنا میں تانوں یاد کرانگا میں قربان جاواں تے لکھ وار اللہ تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں اللہ فرماندے نے تو چل کے آ میں دوڑ کے آواں گا اینو آندے جے جی نو جی اور تو چل کے آ میں دوڑ کے آواں یعنی میری رحمت تیرے وال دوڑ کے آئے گی تو ایک گیٹ آئیں گا میں ایک ہاتھ چل کے آواں گا وال سکھو اللہ دے قرآن کو لو اور آئیے پھر انسانی زندگی دے اندر دیکھئے اللہ ذوالجلال والاکرام کیویں بہتر جزا کیویں بہتر بدلہ عطا فرما دین دینے آؤ ذرا غور کر دے جایا دے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دے نے ایک بندہ اللہ ذوالجلال دے دربار دے اندر پیش کیتا گیا تے پوچھیا گیا سوال کیتا گیا ملائکہ نے پوچھیا وہ سنا بھئی کوئی نیکی نو کی بھی ہے ہی انہیں آکھیا نظر تے کوئی نہیں ہوندے ساری زندگی غفلت دے اندر ہی گزار دیتی ہے ساری زندگی اللہ دیاں نافرمانیاں دے اندر ہی گزار دیتی ہے رب تو بیگانیاں ہو گئی زندگی گزار دیتی ہے انہیں آکھیا وہ سوچتے صحیح ہو سکتا ہے زندگی اندر کو نیکی ہوئے یا اللہ اور تے منو یاد کوئی نہیں اور تے منو چیتا کوئی نہیں ایک گل دا منو انداز آئے اللہ جی تسا منو کافی وافر مال عطا فرمایا دولتاں عطا فرمایا اللہ سونے میں انہاں دولتاں تے سپ بن کے نہیں بیٹھا رہا میں انہاں دولتاں نو چھپا کے نہیں رکھیا میں انہاں دولتاں نو لکا کے نہیں رکھیا اے عرشاں والیا ربا میں انہاں دولتاں نو ماڑے اندر ونڈیا غریباں مسکیناں یتیماں دے اندر ونڈیا اللہ سونیا جے کسے نو قرضے دی لوڑ پئی تے میں انہوں قرضہ دے دیندہ رہا ہن ذرا فرمانے پیمبر ایک نوٹ فرما لو عام روزمرہ زندگی دے اندر کوشش کریے اینا چیزاں نو اپنائیے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دے نے جیڑا بندہ کسے نو ادھار دیندا کسے نو ضرورت مند ہے ماڑا ہے غریب آدمی ہے وہ تواڈے کول قرضہ مانگدا ہے تسی انہوں قرضہ عطا کر دین دیو 1000 2 4 5 10 20 ہزار ضرورت دے مطابق انہوں قرضہ دے دیتا وعدہ ایک مہینے دے بعد وہ تواڈے کول آیا جی تواڈی مہربانی میں غریب آدمی ہاں تے میرے کو بن نہیں سکے پیسے مینوں تھوڑی جنی مہلت اور دے دیو کو مہینہ کھنڈ اور مینوں مہلت دے دیو اے آندا جا بھائی مہینے بعد دے دیں ہن اے جیڑا مہینہ اگلا اینو مہلت دتی ہے نا اللہ روزانہ پیسے تے او جڑے ہے ہی تیرے نے مہینے نو لب جان دو نو لب جان چوں نو لب جان میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اے جڑے مہینے دی مہلت دتی آ روزانہ انہاں پیسیاں دے صدقے دا اللہ تینوں ثواب عطا کر دے رہیں گے جے نظر ہوئے آخرت تے کہ میں رب کو نو کچھ لینا
تے پھر بندہ اے کم کر دے. میرے آقا فرماندے نے اینو برابر دا اللہ صدقے دا ثواب عطا کر دے رہندے نے. اے آندا مالک سونیا گل اے وے میں ماڑیاں نو قرض دے دیندا رہیا. ہن ساڈے قرضہ سکیماں چل دی او دی غریباں دا دھیان رکھن واسطے قرضہ سکیم ہے کی 100 روپیہ تساں ادھار لینا مہینے بعد تساں 150 دینا. یہ خیر خائی ہے کہ ظلم ہو رہا ہے جبر ہو رہا ہے. تے جب مہینے بعد 150 نہیں دے سکیا تے اگلے مہینے 250 دینا ہوئے گا. پر ویخ ذرا غور کر اسلام نے سانو طریقہ کی دسیا خیر خائی والا طریقہ. آقا علیہ السلام فرماندے نے اینو صدقے دا ثواب ملے گا. اے آندا اللہ سونیا میں غریباں نو قرض دے دیندا رہیا. او آیا جی مینوں پیسے نہیں بن سکے تھوڑی جی مہلت اور دے دیو اور مہلت دے دیتے پھر اور مہلت دے دیتے پھر بھی نہیں بنے پھر اور مہلت دے دیتے پھر بھی نہیں بنے. اللہ میں معافی کر دیندا رہیا. او دے کولوں نہیں بنے میں معاف کر دیندا رہیا. تے اللہ ذوالجلال اب بدلہ لبن لگ گئی. اللہ ذوالجلال فرماندے نے تو بندہ ہو کے بندیاں نو معاف کر دا رہے ہیں جا میں رب ہو کے تینوں معاف فرما دیتا ہے. کسے تے تھوڑا جا ترس کھاتے سے کسے دی مجبوری تو نجائز فائدہ نہ اٹھا کسے نال پیار محبت کرتے سے اللہ ذوالجلال اے دے بدلے تیرے تے اپنی رحمتاں دا نزول فرما دیں گے. اللہ ذوالجلال تیرے واسطے برکتاں دے دروازے کھول دیں گے. اس واسطے میرے بھائی میرے برادر غور کرنے والی گل ہے کہ جب ایک چیز بندے دا حق ہے او دے حاصل کرنے واسطے کوشش کرے محنت کرے لیکن جائز حلال طریقے نال. کیوں اللہ ذوالجلال نے جو تیرے مقدر وچ لکھ دیتا او ہے تیرا ہی ہے. انہوں حلال طریقے نال حاصل کر لے تے پاویں حرام طریقے نال حاصل کر لے. جو رب نے تیرا مقدر لکھ دیتا کوشش کر انہوں جائز طریقے نال حلال طریقے نال حاصل کر. اور میں قربان جاواں اگر جائز تے اچھا تے حلال طریقہ استعمال اختیار کرے گا اللہ ذوالجلال او دے بدلے بہتری بہتر عطا فرمان گے. چنگا کریں گا تے چنگا ہی پریں گا. امام ابو بکر محمد بن عبد الباقی رحمت اللہ علیہ اللہ انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے. مکے چ رہن والے بڑا دیانتدار اور بڑا متقی پرہیزگار شخص لیکن حالات بدل دیاں پتہ نہیں لگدا. کدی کدی رب اپنے بندیاں دا امتحان بھی کردے نے آزمان دے بھی نے. اور قرآن نے کیا نا دوسرے مقام تے اللہ فرماندے نے والا نبلونکم بشیء والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین. اللہ اپنے پیاریاں نو آزمان دینے کدی مال دے کے آزمان دینے کدی مال کھو کے آزمان دینے کدی جانے چ کمی کر کے آزمان دینے کدی اولاداں اللہ دے کے آزمان دینے. اپنے بندیاں دا امتحان رب العالمین اپنے پیاریاں دا ہی لیا کر دینے. اور ویکھیا جے دنیا دا چکر لگا لو جاؤ تاریخ دا مطالعہ فرما لو
اللہ ذل جلال اپنے پیاریاں نو آزمایا کر دینے اور صاحب دل نے کیا اندر دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر تے لوٹ دینی موج بہاراں حضرت آدم کٹ بہشتوں تے کنے سال روایا ویکھو حضرت نو نبی نے تے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں سارو تے رکھ آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری کسرا کیسر رب دے دشمن کسرا کیسر رب دے دشمن او عیش کرن من باندے تے ساڑھے آقا فاقیاں کولوں او پتھر پیٹ بنان دے حالات بدلے فاقیاں تے فاقے چل دینے بے تے جے بندہ اپنے رب دی رضا تے راضی رہ او دی رضا تے صابر تے شاکر رہ فاقیاں تے فاقے چل دینے بے تے ایک دن گھروں نکلے بازار تو گزر رہا نے بڑی ایک خوبصورت تھیلی بازار چ پئی ہے انہوں اٹھایا جیب چ پایا گھر چلے گیا گھر جا کے انہوں کھولیا تے جڈی خوبصورت تھیلی ہے او دے نالوں ہزار درجے خوبصورت او دے وچ ہارے بڑا ہی قیمتی ہارے تے اینوں سنبھال کے رکھ لیا تھیلی بند کر دیتی ہے اینوں سنبھال کے رکھیا سوچیا اللہ نے سبب پیدا کر دیتا ہے تے چلو فاقیاں تے فاقے چلن ڈے نے کھان بھی انہوں شے کوئی نہیں لب دی تے چلو اللہ سبب لا دیتا ہے انہوں گھر رکھے آپ باہر نکلے تے بار بازار دے اندر ایک وڈیرے جے بابا جی اعلان کر دے پھر دینے میری بڑی قیمتی تھیلی او دے وچ ایک بڑا قیمتی ہارے او کتے بازار چ ڈگ گئی ہے گم ہو گئی ہے تے اگر کوئی کسے ساتھی نو ملی ہوئے او تھیلی میں نو واپس کر دیو میں 500 درہموں نو بطور انعام بھی عطا کرانگا ہن ایڈی قیمتی شے لبی ہوئے سانو لبے گی کسے نو مڑ کے ساڑھے کروں سوال ہی پیدا نہیں ہوندہ انہیں ہے میں کہڑا تو اڈے کرو تکے نہ چوکے لے آن دیئے ایتھے ایمان دا پتہ لگ دا دے ایتھے بابا جی آندے نے تھیلی گم ہو گئی ہے تے شیخ نو پتہ لگا بابا جی دی آواز سنی تے ایتھے ہون ایمان دا امتحان ہے ایک دل آندہ ہے میں کیڑا بابے دے گھروں چکے لے آندی ہے لبی نا مینوں بازاروں لبی ہے ویچاں گے موج کران گے 4 ٹکے لبن گے تے سوہ سکون دی 4 دن زندگی گزر جائے گی تے وچوں ضمیر بھی تے کوئی شے ہے وے شرط اے وے رب کسے دا ضمیر مردہ نہ کر جھڑے ضمیر بلے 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 قاری آصف ربانی خطیب بھائی بلے اللہ انہوں سلامت رکھے
اے ہن ضمیر بھی اندر کوئی شے ہے وے انہیں آکھیا عبد الباقی اے حق تیرا نہیں بابے دئیے ہار او دے تھیلی او دیے انہوں واپس کرنی چاہی دیے باہر نکلے بابا جی نو آواز دیتے بابا جی کیویں دی تھیلی او دا رنگ ٹنگ کیے انداز او دا کیے بابا جی نے اپنیاں نشانیاں دسیاں وچ قیمتی ہار دیاں نشانیاں دسیاں اس اللہ والے نے تھیلی پڑی تے بابے اوراں دے حوالے کر دیتے تے سوچ دے ہون گے تسی لے جاؤ ساڈا اللہ وارث ہے تسی لے جاؤ ساڈا اللہ وارث ہے جنہیں پیدا کیتا ہے او کھان و رزق بھی عطا فرمائے گا میں قربان جاواں ہن بابا جی او دا انعام دین لگے نے لے پترا ہوئے نوجوانا بڑی گالے حوصلے دی ہار واپس کیتا ہے آلے اپنا انعام للہ میں انعام دا اعلان کیتا انہیں آکھیا انعام تیرے کولوں نہیں انعام او دے کولوں لینا ہے انعام تیرے کولوں نہیں انعام رحمان کولوں لینا ہے بابا جی ہار لے کے روانہ ہو گیا حالات نے اور پلٹا کھادا آندے نے میں سوچیا ہون حالات انج دے ہو گیا نے تے اپنے شہر چو ہجرت کر کے ٹر جانا چاہیے دوسرے کسے شہر جا کے کوئی تجارت کرنے ہیں کوئی کاروبار کرنے ہیں ہو سکتا ہے اللہ کو آسانیاں پیدا کر دے اور ایسا ہندہ بعض اوقات توڑے کاموں کی دے لوگ لاہور جا کے کاروبار کر دینے لاہور دے جا کے پنڈی پشاور اسلام آباد کاروبار کر دینے ایتھے کوئی پلے شاہ نہیں لاہور جا کے کاروبار کر دینے تے اللہ برکتاں پا دین دینے لاہور آلے پشاور جا کے کر دینے تے اللہ اضافہ فرما دین دینے یہ رب دی تقسیم ہے آندے نے سوچیا چلو میں ہن جاواں کسے دوسرے علاقے دے اندر جا کے تجارت دا کم کرا ہو سکتا ہے اللہ مہربانیاں فرما دے وے کشتی بہ گئے اور بھی مسافر نال نے کشتی بہ گئے تے کشتی جدو ڈونگے پانی چ گئی تے کمن گھیریاں چ پہ گئی طوفان آ گیا کشتی کمن گھیریاں چ پہ گئی کی آندے نے غریباں رکھے روزے تے دن وڈے آئے کشتی کمن گھیریاں چ پہ گئی بلاخر طوفان ایڈا سخت سی کشتی ٹوٹ گئی کئی مسافر ڈوب گیا کئی آنوں کو ترن دا وال سی او بچے اللہ نے بچایا آندے نے ایک تختہ منوں مل گیا میں اس تختے تے سوار ہویا یہ رڑدا جا رہا ہے میں اللہ دے آسرے تے او دا سہارا لے کے جا رہا ہوں تے ایک جزیرے دے نال جا کے لگ جاندا ہے رات دا ویلا سی میں اس جزیرے دے اندر داخل ہویا واقف ہے کوئی نہیں جانن والا ہے کوئی نہیں تے جدا کوئی نہیں او دا بولو ہون تے مسیتاں دے دروازے بھی خادم شام و شام بند کر چھڑ دینے جدا کوئی نہیں او دا اللہ ہے آندے سیدھا مسجد دے اندر چلے گئے رات گزارے تے فجر دا ٹائم ہویا اذان آکھی لوگ آئے نمازی آئے جماعت کروا دیتے آواز چنگی سی قرآن سونا پڑھ دے سن تے مسیت آلے آکے مولوی جی جے مناسب سمجھو تسی سانو نمازاں پڑھائی جاؤ اسی تو آڈی خدمت کری جائیں گے اننے نو کی چاہیے وہ تے اگے ہی تھان لب دے سن کتے کو بین کھلون دی تھان لبے اسیں تو آڈی خدمت کرانگے تسی سانو نمازاں پڑھائی جاؤ اے نمازاں پڑھا رہنے انہاں دے بچے نالوں پتہ لگا ہے بڑا پڑھیا لکھے آدمی ہے تے انہوں لکھن دا بھی والے پڑھن دا بھی والے کہن لگے تو ساڑے بچیاں نو لکھان پڑھان دا کام کرائی جاؤ اسیں تیری خدمت اندر اور اضافہ کر دیانگے لو حالات اور بدلن لگے دے تے سونے حالات صدا ایک جیسے رہن دے
حالات ایک جیسے نہیں رہندے اج غریبی ہے تے کل اللہ دن بدل سکدے نے اج بیماری ہے تے کل اللہ شفا عطا کرن تے قادر نے اج دکھ نے تے کل اللہ انہاں دکھاں نو سکھاں چ بدلن تے قادر نے سونےو اج تنگ دستیاں نے کل نو میرا رب انہاں تنگ دستیاں نو فراخیاں دے اندر تبدیل کرن تے قادر حالات ایک جیسے قرآن جو کہہ رہا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ دن لوکاں دے درمیان بدل بدل کے آؤندے نے پھر کے دن آؤندے رہندے نے حالات نے اور پلٹا کھادا ہے میں قربان جاواں ہن اللہ دیاں مرضیاں جماعت والے مسجد والے کٹھے ہو کے بہ گئے انہیں آخیا یار بندہ نیک ہے تے ادنا مشورہ کر لئیے کہنے لگے مولوی صاحب اگر تسی مناسب سمجھو تے تہاڈی شادی نہ کتے کر دئیے یعنی انتظامیہ نو علماء دا کوئی نہ کوئی سوچ دیاں رہنا چاہیے کٹھیاں بہ کے دی تنخواہ ودانی ہے کٹانی ہے ویسے کٹان والے پاسے نہ آیا کرو ودان والے پاسے تے یا پروگرام یہ بنانا بھی اینو کدوں کڈنا ہے تے نواں ہن نویں ٹیون والا اگوں کدوں لے آنا ہے یہ بھی نہ کریا کرو پروگرام بیٹھے سوچیا بھی مولوی صاحب دا کو سوچنا چاہیے مولوی جی تہاڈا نکاح نہ کر دئیے کہنے لگے اچھی گل ہے نبی دی سنت ادا ہو جائے گی کہنے لگے ساڈے پنڈ وچ ایک جوان بچی ہے یتیم ہے تے 4 ٹکے بھی اودے کول ہے نے اگر مناسب سمجھو کہنے لگے بالکل ٹھیک ہے نکاح ہو گیا نکاح ہویا دلہن رخصت ہو کے جدوں مولانا دے گھر پہنچی تے مولانا دی ہار سیدھی نظر ہار تے پہ گئی مولانا دی نظر سیدھی ہار تے جاؤ پئی تے مولوی ہوری ہار ہی ویکھی جاندے نے ہار ہی ویکھی جاندے نے انہیں آکھیا کرما لیا دولت دائی پجاری نکلے ہیں جیڑی دلن ویہا کے لے آندیا او دی تے کوئی ویلیو نہ ہوئے ہاری ویکھی جا پہلی آرہ ویکھے ہاری ویکھی جانا انہیں آکھیا کرما والیے ہار نہیں ویندا میں ہار والے نو تلاش کر رہا ہوں ہار والا کون ہے کہنے لگی سمجھ نہیں سکے کہنے لگا اے او ہار ہے جیڑا منو مکے دے بازار وچوں لبیا سے اے او ہار ہے جیڑا ایک بزرگ نو میں واپس کیتا سے میں نو سمجھ نہیں آ رہی اے ہار ایتھے کس طرح پہنچے آئے تے دلن دی آنکھاں چوں آنسو جے ڈول کہن لگی اللہ والیا او میرا باپ سی جدا اے ہار سی او میرے ابو جان سر تے پنڈ دے لوگ بھی گواہی دین لگے کہن لگے مولانا گل لے وے کہ جدوں تو لے کے او بزرگ واپس اپنے گھر پہنچے اپنے پنڈ دے اندر آئے سن اساں اکثر انہاں نو ویکھیا نالے بابا جی روندے سن تے نالے دعا کر دے سن اللہ او نوجوان کتے میرا داماد بنا دے میں اللہ اس نوجوان کتے میرا داماد بنا دے او میری قوم دے او شہبازو میری قوم دے او نوجوانو رب دا واسطہ دے اپنے اندر آپ خوبیاں پیدا کرو اپنے اندر نیکی پیدا کرو اپنے اندر تقوی پیدا کرو اپنے اندر للہیت پیدا کرو اپنے اندر دین اسلام والیاں خوبیاں پیدا کرو کہ کوئی اپنی بیٹی دا نکاح تیرے نال کر کے تے اپنے واسطے فخر استعمال کرے فخر محسوس کرے کہ میں فلاں ایسا نوجوان جڑا اللہ دا ڈر اپنے دل چ رکھن والا میں خوش نصیب ہوں اللہ نے مینوں ایسا بیٹا تے داماد عطا فرمایا کہن لگے او بابا جی جدوں تو آئے سن ادوں تو دعاواں کر دے سن اللہ حالات بدلے تیرے اگے مشکل کوئی نہیں او
وہ نوجوان ایڈا دیانتدار ایڈا امانتدار نوجوان اللہ کہتے انہوں میرا داماد بنا دے اے دعا کر دیا بابا جی دنیا تو رخصت فرما گیا نے تے آج او کوئی جوان بیٹی اللہ نے تیرے نکاح دے اندر لے آن دیئے کاموں کی والے ہو ساتھیوں گال نوٹ کرنے والی ہے اللہ دی رضا دی خاطر اللہ ذوالجلال دی خوشنودی دی خاطر انہیں چنگا سوچے بزرگاں دا عرش والے رب نے رحمت فرمائی ہار بھی دے دیتا ہے تے ہار والی بھی دے دیتی ہے ہار بھی عطا کر دیتا ہے تے ہار والی بی بی بھی عطا فرما دیتی ہے کیونکہ انہیں نیکی کیتی ہے اللہ نے نیکی دا صلہ تے بدلا آخرت نو تے جو دینا ہے دینا ہی دینا اللہ نے دنیا دے اندر ہی اس نیکی دا بدلا اپنی رحمت نال عطا فرما دیتا ہے جو کریں گا چنگا کریں گا تے بدلہ چنگی شکل وچ آئے گا سبحان اللہ اور ایک طریقہ خود نبی علیہ السلام نے بھی بیان فرمایا نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت سلمہ اجے مسلمان نہیں سنوئے رضی اللہ تعالی عنہ بکریاں چان ڈیس تے اچانک پہاڑی علاقہ جنگل دا علاقہ بکریاں چارن ڈے نے تے اچانک ایک بگیاڑ گزریا ایک بھیڑیا نکلیا دوڑ لائی تے ایک بکری پھڑ لئی بکری لے کے دوڑیا بگیاڑ تے حضرت سلمہ بڑے پھرتیلے سن دوڑ بڑی سی جوان بڑے سن اینا مگر دوڑ کے بگیاڑ کولوں بکری کھو لئی مگر دوڑے بگیاڑ تو بکری کھو لئی تے بگیاڑ ذرا دور ہو کے نا انج ٹیلے تے بہ گیا کہن لگا سلمہ بڑا ہی ماڑا کیتا ہی بڑا ہی ماڑا کیتا ہے ایتے مینو عرش والے رب نے رزق عطا فرمایا سے میرے منہ میرا رزق واپس چھین لے آئے اللہ اللہ اور صاحب دل نے بڑا پیارا ترجمہ کیتا ہے اندہ سلمہ بن عمر ہے سے بکریاں چار دا سلمہ بن عمر ہے سے بکریاں چار دا ہو گیا پھیرا اوتھے ایک بگیاڑ دا او لے گیا بکری مگروں سلمہ پکار دا ہن تینوں میں جان دیندا نہیں تے میں قربان جاواں اللہ ذوالجلال دیاں مرضیاں بگیاڑ انج گلاں کردا پیا جویں بندے بندیاں نال گلاں کردے نے بگیاڑ انج گلاں کردا پیا جویں بندے بندیاں نال گلاں کردے نے تے بگیاڑ کہن لگا سلمہ ماڑا کیتا ہے میرے کولوں رزق عطا رب نے کیتا سی تے چھین لے آئے جناب سلمہ حیران و ششدر رہ جاندے نے سن کے تے اے گل سلمہ ہویا حیران جے سن کے اے گل سلمہ ہویا حیران جے گلاں بگیاڑ کر دے وانگ انسان جے اگے نہ گلاں کر دے ڈٹھے حیوان جے ہے بڑا تعجب میرے تائیں تے کیا بگیاڑ وہ بھی ہن برابر دا جواب دے رہا کیا بگیاڑ مینو سخت حیرانی ہے رب مبعوث کیتا نبی حقانی ہے کیا بگیاڑ مینو سخت حیرانی ہے رب مبعوث کیتا نبی حقانی ہے تے
وچ جہان جدا کوئی نہیں سانیے پر تسی نہ منو او دے تائیں حیران ہو گئے نے یار عجیب گل بگیاڑ انج گلاں کر دے پیا جویں بندے بندیاں نال گفتگو کردے نے ہن بگیاڑ کہن لگا او سلمہ اللہ نے اپنا آخری نبی بھیجیا تے توانوں پرواہ ہی نہیں سلمہ کہن لگا کتھوں دی گل کرنا جے آکھے تے میں بھی مصطفیٰ کول چلا جا بگیاڑ آندا جے تو جانا چاہنا ہن میں تیریاں بکریاں کھاواں گا نہیں تیریاں بکریاں دی پہرے داری کراں گا تو جا محبوب خدا کول جا پیارے مصطفیٰ کول تیریاں بکریاں دا میں رکھوالا تے پہرے دار بنا گا کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول یہ سارا قصہ بیان کیتا تے اللہ توفیق دیتی کلمہ پڑھیا تے نبی دے غلام بن جاندے نے سبحان اللہ کلمہ پڑھیا مسلمان ہن نبی علیہ السلام آپ فرماندے نے سلمہ انہیں تیرے نال بھلا کیتا انہیں تیری خیر خائی کیتی ہے انہیں تینوں خیر دا راہ دسیا ہے جا جا کے انہوں ایک ادھی بکری کھوائی دے جا انہوں جا کے ایک ادھی بکری کھوائی دے اور تیری ہدایت دا اللہ نے انہوں ذریعہ تے سبب بنایا یعنی بندہ نیکی کرے گا بہتری کرے گا اللہ بہتر دا بدلہ بہتر عطا فرمائے گا خیر خائی دا بدلہ خیر خائی دی شکل اندر اللہ ذوالجلال عطا فرما دیں گے اور اگر انسان واقعتاً نہیں یہ سمجھے کہ میں جس مصطفیٰ دا کلمہ پڑھیا جس نبی نو میں اپنا آقا تے اپنا رہبر تے اپنا رہنما مننے اس پاک پیغمبر علیہ السلام دی ساری تعلیمات نو میں اپنی زندگی دا مقصد بنانا اپنی زندگی دا مرکز و محور بنانا تو پھر انشاءاللہ الرحمن رب العالمین اپنی رحمتاں دا نزول فرمان گے اس واسطے آئیے اپنی زندگیاں اندر عمل پیدا کریے عملی زندگی اندر آئیے اور قرآن و سنت نو سمجھ کے ایدے مطابق زندگی بسر کرن دی کوشش کریے اللہ منو تے توانو قرآن مصطفیٰ علیہ السلام دی سنت آپ دے فرمان دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک بیماراں واسطے صحت دی دعا فرما لو فوج شدگان واسطے مغفرت دی دعا کرنا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما اللہ ساڑھے جو جنہ دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے انہ دی مغفرت فرما نوجوان محمد طارق لودھی دے والد محترم ماسٹر عبدالرشید انہ واسطے بھی دعا فرمانا اللہ مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے یا رب العالمین یا ارحم الراحمین ساڑھے دین دنیا اندر خیر و برکات نازل فرما اللہ دنیا آخرت دیاں پلائیاں عزتاں نصیب فرما کل قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما
اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے ویریاں دشمناں دے منصوبیاں نو خاک اندر ملا، ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما، شاہ جو انو آباد رکھ دینے تو نہ دے گھرانو آباد فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔